سونا لگدا ہے علی والا علی والا ہوے سونا تے پھر اتوں بولے نا یہ تو منو بڑی کابل آنی ہے میں اکثر جگہ کہنا علی دا نام سن کے جے پاوے نا کوئی متھے تے وٹ لے میاں لو کھلی چھٹی ہے او دی مگروں تاؤں چے سٹ انج دی بھی او دے ایک باری 17 طبق روشن ہو جائے انہوں دسو بھی اے علی دا محب بیٹھا ہے اے علی دے دیوانے بیٹھے نے شیر دے آخر دے بولے گا دیوانہ اور سونا لگتا ہے علی والا اور چنگا لگتا ہے سارے صحابہ نو اور سن لے حق من دے علی والا چنگا لگدا ہے سونا لگدا ہے علی والا پہلا شیر انج دی جرت کیتی سید وچ تاریخ دے چھا گئی خیبر دے وچ مرغب دیے کیویں شامت آ گئی او پٹ کے خیبر دا در دسیا انج گجدا علی والا او سونا لگدا جیڑا کلمہ میرا اللہ میرا ضامن ہے اس چیز دا میرا جسم کمبدا پیا ہے جیڑی محبت مینوں علی دے نال ہے اور سننے والے سنو میں اپنے پیر دا نام لین لگا بھی احترام کرنا تیرے طرح نہیں سٹیجاں تے بیٹھ کے میں اپنے پیر دے نام نو بگاڑدا نہیں لیکن میں سنیو جیڑا کلمہ آقا دسیا حیدر اوہی پڑھدا پاک نبی کم کیتا جیڑا حیدر اوہی کردا اور تو بھی علی دی من اور کملا اور نہیں نسدا علی والا چنگا لگدا ہے علی کی مانتا ہے تو علی کو مانتا ہے علی کی بھی مان ایک گدڑ پکتیاں نہیں چلڑیاں شیر پڑھدا پیا جیڑا صدیق دے پچھے صف وچ پڑھدا نماز کھلو کے آسانی کوئی نہیں پاک عمر دا آنکھے حیدر روک اور سچ نے صحابہ حق نے تینوں دسدا علی والا اور چنگا لگدا آخری شیر ہے ہاتھ جوڑ کے کہتا ہوں مینوں شک انج پین ڈئی ہے جی میں فروٹ چاٹ والے سارے ہی آ گئے تسی نہیں سمجھے میں جنہوں نے میں دسیا انہوں نے پتہ لگ گیا چلاکی کی تھی نا میاں نو دال آن دی کوشش کی تھی آخری شیر پڑھدا پیا اس شیر دے آخر تے میں ہاتھ بن کے کہاں گا میرے پیر حسین نے دین واسطے 72 تن قربان کیتے اصلی تے نسلی جڑا حسینی بیٹھا ہے نا وہ انشاءاللہ اپنے پیر دی عظمت نو سلام کر دیا ہویا آخر تے دونوں ہاتھ آ کرتے اٹھائے گا فیصلہ باد والو میرے طالب علم بھائیو میں شعر دینے لگا ہوں حسن و حسین دی شان کی پوچھے نئے جنت دے شہزادے چین قرار پاک نبی دے آقا دے دلداد توجہ اور چڑھ کے موٹے ہتے حسنین بول
نانا انج سجدہ علی والا اے شیر منو کھا جاندہ ہے چڑھ کے موڈیاں دے حسنین بولے نانا انج سجدہ علی والا او چنگا لگ دے سونا لگ دے چنگا لگ دے